اس دا بھرا او اس دا بھرا نبی مصطفیٰ علی مرتضیٰ نبوت بھی کامل ولایت بھی کامل نبوت بھی کامل ولایت بھی کامل حاجت روائے او مشکل کشائے حاجت روائے او مشکل کشائے محمد علی ایک باری کہہ دو ذرا حاجت روائے او مشکل کشائے او اس دا بھرائے اے اس دا بھرائے نبی مصطفیٰ علی مرتضیٰ محمد جمال تے حیدر جلال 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 اس دی رضا او اس دی رضا اس دی رضا اس دی رضا نبی مصطفیٰ علی مرتضیٰ نبی مصطفیٰ علی مرتضیٰ اور مولا علی پاک دی ولایت بسعادت دے حوالے نال مان صاحب لال ابو طالب دا لال ابو طالب دا پیران دا پیر علی کعبے وچ آیا ہے سونے نبی دا ویر علی کعبے وچ آیا ہے سونے نبی دا ویر علی سب سرداراں دا سردار علی مولا سارے دکھیاں دا غمخار علی مولا سب سرداراں دا سردار علی مولا سارے دکھیاں دا غمخار علی مولا دکھ سارے مک جاندے دکھ سارے مک جاندے جد پکاریے پیر علی کعبے وچ آیا ہے سونے نبی دا ویر علی